اے فرض حیا دا قضا کہنی ہوتا. ایسے آپ کا موڈ ہے کوئی اور زبان بھی چھیڑوں. اے فرض حیا دا قضا کہنی ہوتا تے بے نسلی اکھی چ حیا کہنی ہوتا. اے فرض حیا دا قضا کہنی ہوتا تے بے نسلی اکھی حیا کہنی ہوتا. جیرا امی عائشہ دا گستاخ ہوئے او سکا بھرا بھی بھرا کہنی ہوتا. اور توجہ آپ کا دل کرے میں نیاز مند جناب نوکری کرتا ہوں, میں کہتا ہوں آپ میرے ساتھ تو چلو. اے فرض حیا دا قضا کہنی ہوتا تے بے نسلی اکھی حیا کہنی ہوتا. جیڑا امی عائشہ دا گستاخ ہوئے او سکا بھرا بھی بھرا کہنی ہوتا. توجہ کرنا ایویں دھمی ویلے نال ایتھاں سارے چوک تے ڈنگر آکھر دیں تیرے نال علامنا بڑھدا نہیں تو وقت بھی کھنگڑ آکھر دیں. اسا پاک اصحاب دے نوکر ہیں, اسا ماں عائشہ دے منکر کو خیرات دی ونڈی نہ دے دے تو